السلام علیکم، میں ہاں راول راڑ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دے اس وی لاگ دی لینتھ تھوڑی جیہی لمبی ہو جائے گی، تقریباً 15-16 منٹ تک، تے میں سارے دوستاں نوں بینتی کردا ہاں کہ اوہ آخر تک ضرور ویکھن۔ تسی ویکھیا ہے کہ میرے پچھلے چار پنج وی لاگ آرمی چیف ولوں بنائی گئی تحقیقاتی کمیٹی دے حوالے نال ہے نیں۔ اوہدے چ میں پہلے دن توں کہہ رہیا، ایہدا کوئی رزلٹ سامنے نہیں آنا۔ تسی ویکھیا کہ اک دن اتے ہو گیا اور اج نواز شریف صاحب نے خود ٹویٹ کر کے جنرل باجوہ جی نوں مخاطب کیتا تے پچھیا کہ اس دا کی بنیا۔ بہرحال، گل کر رہے ہاں پی پی دی۔ پی پی نے بھٹو صاحب دی پھانسی توں بعد اپنی پالیسی تے نظر ثانی کیتی تے کسے حد تک اپنا سٹانس بدل لیا، پر اسٹیبلشمنٹ نے بے نظیر نوں وی برداشت نہیں کیتا۔ انج زرداری صاحب نے پی پی نوں 180 ڈگری دے you turn نال بدل کے رکھ دتا۔ پی پی اپنے دو لیڈراں دیاں لاشاں چکن توں بعد زرداری صاحب دی سربراہی وچ نواز شریف والی پالیسی اپنا لئی تے کوشش کیتی کہ اوہ نواز شریف نوں ریپلیس کر کے اقتدار دیاں راہداریاں اپنے ناں کرا لوے تے انج اوہ اسٹیبلشمنٹ واسطے اک چنگی پارٹی بن کے وکھاوے۔ پر زرداری صاحب ایہہ نہ سمجھ سکے کہ اسٹیبلشمنٹ نواز جیہے اپنے ہتھیں کھڑے کیتے لیڈر نوں برداشت نہیں کردی، ہر وار اپنا موڈھا دے کے اقتدار وچ لیاندی ہے، پر فیر کجھ سمیں بعد ہی اس نوں چک کے باہر سٹ دیندی ہے۔ نواز پہلی وار ووٹ نوں عزت دو والا نعرہ نہیں لایا، اوہناں ہر وار دسیا تے اک بہتا پرانا نہیں، 2007 دا کلپ ہے، تسی وی سنو کہ اوہ ڈاکٹر شاہد مسعود نال گل بات کردے ہوئے کی کہندے نیں۔ آپ دیکھیے، آپ یہ بھی کہیں کہ جناب میری بہت سارے جرنیلوں سے نہیں بنتی تھی۔ میری کیوں نہیں بنتی تھی؟ کیونکہ میں کسی فوجی چیف آف آرمی اسٹاف کو سپر پرائم منسٹر بننے کا رول قبول نہیں کر سکتا کہ وہ اپنے آپ کو پاکستان کا سپر پرائم منسٹر سمجھے۔ تسی سنیا ہے کہ اوہ کس طرح کھل کے گل کر رہے نیں کہ زرداری جی یا اوہناں دے کسے بندے انج کھل کے اس مسئلے تے گل کیتی ہے؟ میرا خیال ہے نہیں کی۔ گل نواز دی کر رہے ساں کہ کس طرح ہر وار اسٹیبلشمنٹ نے نواز تے اعتبار کیتا کہ ہن اوہ ساڈے راہ دا روڑا نہیں بنے گا۔ تن وار دی آزمائش توں بعد اوہناں اپنا من بنا لیا۔ نواز شریف توں پکی پکی جان چھڈاؤن واسطے اک بولڈ سٹیپ لیا۔ اس حکومت نوں جدوں ہٹایا جا رہیا سی تے اتھے زرداری صاحب نے اپنی انٹری دیندے ہویاں اس موقعے توں فائدہ چکن دی کوشش کیتی، پر مار کھادی۔ تے اس مار کر کے مریم نواز شریف کھل کے زرداری جی نوں اشارہ وی کیتا کہ زرداری جی، اسی تے فیر قابل قبول بن سکدے ہاں، پر تسی تے اکا وی نہیں۔ پر زرداری صاحب اپنے آپ نوں بڑا شاطر سمجھدے رہے۔ جس طرح عمران خان معاشی انقلاب لیان دے خواب آپ وی ویکھے تے لوکاں نوں وی وکھاندا سی، زرداری صاحب سیاست دے بقراط نیں تے اوہناں تے پی ایچ ڈی کیتی جا سکدی ہے۔ پر اوہ بھل گئے کہ نواز شریف، جس نوں ہر وار اسٹیبلشمنٹ آپ موڈھا دے کے لیاندی ہے، اس نوں برداشت نہیں کر سکی تے بقول مریم ایہناں نوں کنج برداشت کر سکدی ہے؟ اوہناں پہلے بلوچستان، فیر سینیٹ دے چیئرمین ویلے جو غلط فیصلہ کیتا، اس دا انجام تے ویکھ ہی چکے نیں تے بھگت وی رہے نیں۔ ہن میرے خیال مطابق اسٹیبلشمنٹ ایہہ سازش کر رہی ہے کہ بلاول نوں وڈا لیڈر بنن توں پہلے ہی داغدار کر دتا جاوے تے انج کسے حد تک اس نوں استعمال کر کے نواز شریف دے اس نویں جن نوں بوتل وچ بند کر دتا جاوے۔ جے اسی حالات دا جائزہ لے کے ویکھیے تے سانوں نظر آندا ہے کہ اسٹیبلشمنٹ اس وچ بڑی حد تک کامیاب وی ہو گئی ہے۔ کراچی والے جلسے توں بعد آئی جی سندھ دا اغوا تے بلاول دا آرمی چیف اگے مطالبہ، فیر آرمی چیف the phone کرنا، آؤ پہلے اس نوں سمجھدے ہاں۔ میرے حساب وچ ایتھے تن گیماں کھیڈیاں گئیاں۔ جنرل فیض حمید تے عمران نے اپنی گیم کیتی، جنرل باجوہ نے اپنی گیم کیتی۔ فیض تے عمران دی گیم بارے میں اک وی لاگ اک ہفتہ پہلے کر چکا واں۔ میں کہن دی کوشش کیتی کہ اس گیم والی دیگ وچ باجوہ جی وڑ کے بیٹھ گئے نیں۔ اس گیم نوں باجوہ جی نے ہائی جیک کر لیا۔ بلاول نے اپنی پولیس ولوں وکھائے گئے ادارتی کرج نوں سپورٹ کیتا تے اصلی حکمران نوں اپیل کر ماری۔ میری رائے وچ اک فاش غلطی سی۔ مزے دی گل، باجوے نوں اک ہور موقع ہتھ آ گیا تے اس فٹافٹ اپنی گیم اگے ودھائی تے بلاول صاحب نال رابطہ کر لیا۔ جے بلاول صاحب اوہناں دی گل آپ سنن بجائے سندھ حکومت نوں فارورڈ کر دیندے تے کسے حد تک باجوے دی گیم خراب ہو سکدی سی، پر اوہناں آپ سدھی گل کر لئی، جس نال باجوے نوں اپنی گیم اگے ودھان دا موقع مل گیا۔ میری سمجھ مطابق جنرل باجوے نے بلاول نوں ایتھے شیشے وچ اتار لیا، مطلب ٹریپ کر لیا۔ میں پہلے دن توں کہہ رہیا ہاں کہ آرمی چیف دی تحقیقاتی کمیٹی اک ڈرامہ ہے تے اوہ ڈرامہ ثابت وی ہوئی۔ بلاول دی گلگت والی الیکشن مہم بارے میں 100% کنونس ہاں کہ گلگت دے موجودہ الیکشن وچ اسٹیبلشمنٹ اپنی طاقت نال کسے دوجی پارٹی نوں مہم چلان ہی نہیں دتی۔ اس حد تک کہ پی ٹی I وی اس چوں باہر کر دتی گئی۔ پی پی تے زرداری کی سوچ رہے نیں کہ آن والا اقتدار پی پی نوں دے دتا جاوے تے زرداری سمجھ رہیا ہے کہ اس طرح بلاول تجربہ وی لے لوے گا تے زرداری تے ہو رہی سختی وی۔ ہن ویکھدے ہاں کہ اس دا نتیجہ کی نکلے گا۔ بلاول دی لیڈرشپ خراب ہو سکدی ہے، پی پی دی سندھ چوں چھٹی ہو سکدی ہے، جو اسٹیبلشمنٹ چاہندی وی ہے۔ دوجے پاسے اسٹیبلشمنٹ پنجاب نوں اپنے ہتھ چوں نکلدا ویکھ کے گھبرا رہی ہے تے اوہ پنجاب تے اپنے قبضے نوں برقرار رکھن واسطے پورا ٹل لا رہی ہے تے پی پی نوں اقتدار دے کے اوہ پنجاب بچانا چاہندی ہے۔ اس کر کے اوہ ہن ہر گیم کھیڈن نوں تیار ہے۔ اس طرح اوہ اپنے مہرے عمران نوں بچا سکدی ہے، کیوں جے نون لیگ آئی تے فیر عمران پھسے گا تے عمران نے اک دن دی جیل برداشت نہیں کرنی تے اپنے سرغنے دا پتہ پہلے دن ہی دس دینا ہے، جو جنرل باجوے تے جنرل فیض دے گھر نوں جاندا ہے۔ تے ایہہ جرنیل لوک کسے سویلین نوں پھانسی تے چڑھدا ویکھ سکدے نیں، پر وردی والا پھانسی چڑھے، ایہہ تے خواب ہی ڈراؤنا ہے۔ ایتھے پنجاب the role سب توں زیادہ تگڑا تے فیصلہ کن ہے۔ مریم نے اج جو نوجواناں دا اکٹھ کیتا، اوہ دس رہیا ہے کہ پنجاب وچ اینٹی اسٹیبلشمنٹ تحریک ہن رک نہیں سکدی۔ جنرل عاصم باجوہ جی، رسیداں کڈھو، تحریک زوراں تے جان والی ہے۔ اسی جلسے دے وچ کجھ جواناں ولوں جدوں نعرے لائے گئے، مریم نواز نے انٹروین کیتا اور انہاں نوں روکن دی کوشش کیتی۔ ایہہ اصل وچ پنجاب دے وچ جیہڑا سینٹیمنٹ جنم لے چکا ہے اور جس طرح اگے ودھ رہیا ہے، ایہہ اسٹیبلشمنٹ نوں اپنی موت نظر آ رہی ہے۔ اس کر کے اوہ ہر صورت وچ چاہے گی کہ پنجاب نوں ایس نویں چل رہی لہر توں محفوظ رکھے۔ ویکھو، پنجابی اس موقعے تے نکلدے نیں کہ نہیں۔ میرے مطابق، اٹھو ستیو، مریو گھوک پیو، جاگن دا ویلا آیا ہے۔ اٹھو ستیو، مریو گھوک پیو، جاگن دا ویلا آیا ہے۔